پا مل دیا کہنا یار لے دے کیوں نہیں میرے نال اور ہونے لے تو خوشامد ہو دی یہ جو روح نکل دی گئی ہے تے ہونی کو ہاتھ لے دیا تے جن چمڑ دن وہ صابن بھی ایسا وہ کو ہاتھ لاؤن واسطے تیار نہیں استعمال کرنے واسطے تیار ایک میدروں دیکھو میرو دیکھو حقیقت ہے کہ اساں زندگی جو غسل دا طریقہ ہی نہیں سکھیا پڑھے لکھے کو جو پوچھو بھئی غسل دے فرض کتنے ترائے کیری کیری ہے صابن تولیہ برش اکثر نوجوانوں کو فرضی غسل دا پتہ نہیں ہے جو اندے فرض کتنے ہیں سنتا کتنی ہیں جب اپنے غسل دا پتہ نہیں دے میت دے غسل دا کیا پتہ ہے اللہ معاف کرے اللہ معاف کرے سارے ممبر و محراب دا وارث نا اہل بندہ بن گئے پیچھے سارے ٹپیکل جڑے مولوی ہیں جنہوں نے صرف اور صرف ایسا سمجھتے ہیں یہ کام میں کہ وہ ٹکڑے پینے ایسا دیونے اسے بدلے دے اندر میت فوت تھی گئی ہے بیٹا جائے کروڑوں دی جائیداد دا وارث بننے او دور کھڑے ہاتھ نہیں لیندہ میں غلط آدھا بیٹھا جی بھائی ہاں یہ صفائی ستھرائی کرے مولوی دے ذمہ ہے او دے مال دو کہ مدیے کتنی دے سی غریبے امیرے میرا بزرگ سجرے دے کھبے دے دن والا کھل دے یہ مولوی بھی اصلا تہارے بچوں ہیں کوئی بہر دی مخلوق یا آسمانی مخلوق نہیں ہے یہ لالچ دان سر سارے اندر بھی موجود ہے وہ نہدے بچے کتنی مڈی آلہ بندہ ہے کیا ایسی وہ غسل پڑھے سی اون دے مطابق ختم دے سی تاں بھی ناراض نہیں دے بے ہیں یہ کیوں ہے آخر کہ ایسا آپ دین سکھیا نہیں جیسا سکھوں بھائی معاملات اجازے ہیں جناب بڑا شہور آگ ایسا کو بڑا شہور ہے فلانی شہدہ اصحاب بن کے پوچھ دے ہیں فلانی شہد اصحاب بن کے سکھ دے ہیں فلانا کم اصحاب بن کے معلوم کریں دے ہیں کہ نہیں یہ بھی آکھے ہوئے بھئی یہ دین بھی ساری ضرورت ہے یہ کو بھی تھوڑا جا سکھو جا میرے دوستوں میرے بزرگوں اج دے دور دے اندر ڈبیا ہر بندے دے کھیسے وچ موجود ہے پہلے بٹن لائی تے ہن جناب ہر نوجوان دے ٹچ موبائلوں میں ان پڑھے دیہاتی غریب ریڑی بانے مزدور یہ جناب جیب کے اندر شے موجود ہے میں اپنے ایک بابے کو آکے بابا جی اللہ دا قرآن پڑھیا جو رمضان المبارک ہے میرے آقا نے فرمایا ہر نیکی دا بدلہ مل دے لیکن رمضان المبارک دے اندر انہاں نیکیاں دی رفتار تیز تھی ویندی ہے نیکیاں دی رفتار ود ویندی ہے جیویں جو اتھوں کراچی بس تے وجنوں تے ایک رات لگ دی ہے جے جہاز تے وجنوں تے ایک گھنٹہ لگ دے سفر ہی کوئی لے پہنچا وہ بھی کراچی یہ 14 گھنٹیاں دے اندر وہ 1 گھنٹے دے اندر فرمایا ان کی رفتار تیز تھی گئی ہے رمضان المبارک دے اندر اللہ نیکیاں دی رفتار تیز کر چھوڑے میں
فرمایا اینا دیوانا دے اندر اینا دینا دے اندر فرمایا ایک نیکی دے بدلے اللہ پاک لکھ نیکیاں عطا فرمائے. اور میرے دوستوں میرے بزرگوں سارا سال گناہگار کو حکم ہے اللہ دے دروازے تے آوے, خطا کار رب دے دروازے تے آوے, سیاکار رب دے دروازے تے آوے, اور بھولن والا رب دے دروازے تے آوے. لیکن جو رمضان المبارک دا مہینہ آندے اللہ دی طرف منادی آواز میں دے یا باغی الخیر اقبل, آئے نیکی کو کرن والا جلدی کر جلدی کر, یا باغی الشر سے آئے گناہ کو غلطی کو خطا کو کرن والا رک جا تھم جا. جو سارا سال تی کو حکم ہے اللہ دے بوہے تے آ, خدا دے دروازے دے اتے آ, لیکن جو ہی رمضان دی پہلی رات آدھیں اللہ پاک فرمے دلے او میرے بندیو میں اللہ دی رحمت پہلے آسمان دنیا دے اتے آ کے تو کو آوازاں دے من لگدا آوازاں دے من لگدا حتیٰ کہ آخری عشرے دے اندر اے میری رحمت دے فرشتے تانیاں گلیاں دے اندر محلیاں دے اندر مستیاں دے اندر شہروں دے اندر آ کے تو ہاڑا بویا کھڑکے دن تو ہاڑا کنڈا کھڑکے دن, یعنی میری رحمت اس مہینے دے اندر تو ہاڑے دروازیاں تے آپ چل کے آنیے. سعید دا فرمان سچ غلط ہے جڑے ہولے والے دے تورا کیا خیال ہے واتی اتھیں چپی ہوئے سچ پاکی ہوئے ہاتھ وقت اسا عمل کروں ہاں کہ نہ کروں ہاں. ناراض نہ تھی وے میں آج بھی اگر مجمع دے اندر میں ہاتھ چاول کو آکھاں چاہ میں سمجھدا کہ 180 بندے ایسے ہو سن جنہوں کو روزہ ول اسا کو کیا سچ تے کیا پک. شام دی تراویح نماز دی اور نماز واسطے جو میرے آقا نے فرمایا نماز دے ہک سجدے دے اتے تیرے نامہ اعمال دے اندر تیرے نامہ اعمال دے اندر 500 نیکیاں لکھیاں ہوئے سن, 500 گناہ معاف تھی سن, 500 درجات بلند تھی سن, لیکن سارے جسم تے جو بھی نہیں رنگ دی. اگر مسجد دے بوہے دے اتے ایک بورڈ لا دیتا ونجے کہ جڑا بندہ ایک سجدہ کرے سی ایک سجدے دے بدلے دے اندر ایک سجدے دے بدلے دے اندر 100 روپیہ مل سی, جے 20 تراویاں پر سی تے جناب 2000 روپے 2000 روپے بڑھوے سن. ہر بندے کو 2000 روپے ملک صاحب دے سن, خان صاحب دے سن, چودھری صاحب دے سن. تا جناب اساں گھر وچوں اپنے بچے کیا تے بڑھڑے کیا تے ڈاڈے نانے کیا آؤ جلو یہ ہے کہنا لڑ کے ہی مار ونجو مسیح تے کہ میری جا آئی کھلڑ دی گال نہیں. میں صحیح عرض کر رہے ہیں یعنی مت کتھوں سا حضور دے فرمان تے سچ تے پک رہا تے یقین رہا. جو سیدہ فرمائے جو ہک سجدے دے بدلے کتنی نیکیاں 500 نیکیاں. تسا کو توفیق مل صاحب چیک کروں ساری دیوار ٹاپر کرے نہیں آئے کہ سارے سال دی ٹاپر نال پوری نہیں پئی. ایک کڑکا جتنے چاہتے ہیں ٹھیکے پورے تھے میرے سو دے صحیح میں تو کلکولیٹ کی تھے جو پچھلے سال 1200 روپے ہے ہی کنک ڈیزل بالیا سے 75 تو 80
کھاد پاتیا سے 24 تو 2500 ریٹ 1200 ہوا ہوں بھی ریٹ 1200 کھاد 36 تو 3400 ڈیزل 120 روپے ریٹ کرن دا کتوں پوری تھی وے ان سو مولیاں کنے بھی حساب تک کروے دے میں حساب او بھائی رزاق کون ہے اللہ ہے اور رزق دے دے شرط ہے جو اون دے راہ تے بھی کچھ دیوں وہ دے دیا کو ڈھیر دے دے وعدے لائن شکر تم لازیدنکم اگر شکر کرے سو تو میں تو کچھ زیادہ دے سا ایسا کٹے اوشر وہ قرآن چاکھے میں توالے کول نہیں منگدا یہ میرا حصہ ہے میرا حصہ ہے جیڑی دیوار کپو ہوں دیوار میرا حصہ علیحدہ کرو ان کا سٹے لا ایک سٹے 20 دانے ہیں کہیں دے 60 دانے ہیں کہیں دے 100 دانے ہیں یہ میں ہے نا یہ تو نہیں ون کے پھولے دے میں نا کہیں دے 100 دانے ہیں جھاڑ زیادہ ہے بھائی انہیں 60 دانے ہیں ایدہ 20 دانے ہیں وہ بھی موئے ہوئے کیوں مرن کیوں گھٹ تھائن وہ اللہ دے دے وہ ایک دانے نال فرشتہ مقرر کریں دے میرے بھائیوں میرے دوستوں میرے بزرگوں ناراض سی سو مولوی تو کو اختلافی گالی نسینن میں محبت والی گال نسینا دین نسینا مسلک ہر کہدا اپنا اپنا ہے لنا اعمالنا ولکم اعمالکم اللہ نے کہ فمن شاء فلیؤمن فمن شاء فلیکفر جیدی مرضی آوے ایمان گھرنا وے جیدی مرضی آوے انکار کر دے وے میں راہ دکھا دیتے میں اے میرا قرآن ہے اے میرے محبوب دا فرمان ہے جی دین کے کو احدن حکم اللہ دا ہوئے طریقہ محمد رسول اللہ دا ہوئے عمل صحابہ و اہل بیت دا ہوئے ای کو دین احدن باقی رہی بات بحثہ کرے دو تھوڑا ذہن میرا ذہن چھوٹا ہے محدود ہے اللہ تے اون دے حبیب دا شان لا محدود ہے ایویں ہی نبی دے اہل بیت ہومن یا نبی دے صحابہ ہومن انہاں دا شان لا محدود ہے تھوڑا ذہن چھوٹا ہے میرا ذہن چھوٹا ہے اے او تک پہنچ بھی نہیں سکتا جتنا مقام انہاں کو میرے اللہ نے دیتے شان دیون والا جانے شان گھنن والا جانے اساتے غلام ہے نوکر ہے خادم ہے جو سمجھ آوے دین دا مسئلہ یاد کر گنو جو سمجھ نہ آوے چھوڑ لو بحث دی ضرورت نہیں ہے لیکن سارے ہاں ڈاگاں گھنتے بیٹھے ہیں زبان گز گز دی نکلتی ہے فائدہ کیا ہے فائدہ بولو تو صحیح ہے ول میں گزارش کر رہا ہوں مسدین دے اصلی مسئلے جڑے ہیں اپنی ضرورت دے مسئلے میں گزارش کر رہا ہوں میت فوت ہو گئی ہے سب تو پہلا کم جڑا ہے انہیں کو غسل دے غسل دے واسطے بھائی نزدیک نہیں آگا بیٹا نزدیک نہیں آگا بھتیجا نزدیک نہیں آگا آدھے جن چبڑ دے میرے دوستوں میرے بزرگوں کوئی جنگل نہیں چبڑ دے میرے آقا نے فرمایا سب تو زیادہ مستحق او بیٹا ہے جرا وارث بڑھن والا ہے وہ اپنے ابا دی میت کو غسل دے ان کو دھماوے
ان کو نہلاوے ان کو صاف ستھرا کرے. کیوں؟ جتنا فکر مند بیٹا ہے جتنی محبت اس بیٹے کو ہے تیجے خیر کو لیں گے مولوی کو لیں گے کہیں اور بندے کو لیں گے. او میرے دوستوں میرے بزرگوں پھر اس کے بعد اگلا مرحلہ ہے جنازے دا. میرے آقا نے فرمایا سب تو زیادہ استحقاق اس بیٹے دا ہے جو بیٹا پتر اپنے والد دا جنازہ پڑھاوے. لیکن اے مال دا وارث تا بن کھڑ دے زمین دا وارث تے بن کھڑ دے جائیداد دا وارث بن کھڑ دے. آدھے اے ملوانیاں دا کم میں او پرسن ختم او پرسن او تے مولوی دے دے تیرے مال دو تیری جائیداد دو. جو میری جیب دے اندر کتنا پیسے ہیں جتے ڈیوڑے 5000 روپیہ تے ول سرہ دکھائے تے آوازاں دکھائے تے وقت لگدا دکھائے تے ٹائم لگدا دکھائے جے اون آکھنے اے تائے ڈیوڑے 500 روپیہ تے او جناب ایویں منٹا سیکنڈاں دے اندر ختم ہو گئی یار شاید دعاواں تے لڑدے کھڑے آئے. میرے آقا نے فرمایا جلے میت فوت ہوئے تے جنازہ پڑھ گنو قبر دے اندر دفن کرو. دفن کرن دے بعد اس دی قبر دے اتے کھڑے ہو کے اتنی دیر اللہ دے قرآن دی تلاوت کرو اتنی دیر ذکر اذکار کرو اتنی دیر تسبیحات پڑھو جتنی دیر دے اندر ایک اٹھ ذبح کیتا وے اور اس اٹھ دا چمڑا لہایا وے بوٹیاں بنائیاں وینیاں اتنی دیر تک اپنے بھائی اپنے ابے اپنے بیٹے اپنی اماں اودی قبر تے کھڑ کے دعا کرو ذکر اذکار کرو اللہ اللہ کرو تسبیحات کرو جو تاکہ تیری موجودگی دے اندر تیری موجودگی دے اندر تیرے ذکر و فکر دے نال اودے سوال و جواب آسان تھی وے. کتنی دیر قبر تے کھڑنے جتنا دیر اٹھ ہیں ذبح کیتا ونجے چمڑا لہایا ونجے بوٹیاں بنائیاں ونجے. اساں اجن آخری تعویز نہیں بندا ہوندا مٹی دے آخری ڈھیر ودے ہوندن کو بھارا آپ سنبھالیں تے اساں ویدے پڑے کہنا ہوں دین دیا اے گالی دساوے کون کوئی دساوے تا عمل کون کرے اے سارے چاول بولو دے صحیح. وہ مولوی بھی کھڑ دے اتنی دیر کھڑ دے مولوی نہیں کھڑ دا تو سبھی نہیں کھڑ دے. حالانکہ پتہ ہے اج اے آئے کل اساں آمنے اج ہی نال کرے دے پہ کل سارے نال بھی تھی سی مقافات عمل نے نا لیکن اساں نہیں کرے دے ہی کو آکھیا ویندے کہ موت کو لو پہلے موت دی فکر کرو موت تو پہلے موت دی فکر کرو. یہ تا پتہ ہے آمنی ہے جب آمنی ہے تو ان دی فکر کرنی چاہیے کہ نہیں کرنی چاہیے. کنک مہیا سے 4 مہینے فکر کریں دے رہے ہیں گنا بولیا کھڑے ہونے نال ٹاپرے کھادوئن جناب پانی ہے کوشش ہے کیوں فکر ہے یہ پتہ ہے کرنے دنیا تو ونجنے اون دے ونجن تو پہلے اون دا فکر ہے کرنا چاہیے کہ نہیں کرنا چاہیے کرنا چاہیے. اور ہر بندہ دین سکھے آپ خود کفیل تھی وے مولوی کو ٹھیکیدار نہ بناوے کہ جناب مولوی صاحب تائیں کرنے مولوی کو مسئلہ پوچھ گنے اسا چونکہ پڑھے نہیں وہ پڑھے اندے کو مسئلہ پوچھے دین دیا گالی پوچھے لیکن ان کو ٹھیکیدار نہ بناوے. جتنا تہاڈے پڑھن دے اندر درد ہو سی اتنا بے دے پڑھن وچ درد بولو نہ ہو سی. تے اساں بکل تے کل تو جمعرات تو چلیے تک ختم وطن دے بعد سال ہاں سال گزر ویندن. حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ قبرستان تو گزر دن فرمیندن یا اہل القبور اموالکم قسمت ودیارکم سکنت وازواجکم زوجت. او قبر والے ہو
تورے مال تقسیم کر دیتے گئے تورے گھروں دے اندر بے لوگ آ کے آباد ہو گئے تورے نام دی نیم پلیٹ بھی اتار دیتی گئی ہے اور تورے بیڈ روم دے اندر وہ تاری پیار کرن والی بیوی ازواجکم زوجت عدتاں گزارن دے بعد بے دے نکاح دے اندر چلی گئی ہے او بے دی آغوش دے اندر چلی گئی ہے تے تہاڈے اوتے ہوائیاں اڑدیاں پئیاں تے پتہ بھی کوئی نہیں. میرے دوستو میرے بزرگوں میں 5-7 منٹ تھوڑے زیادہ گن گدن معذرت خواہ ہاں ایک ادھا منٹ میرے نال ایک یتیم بچہ ہے یہ تو اگڈو مصر حضور پر نور صلی اللہ علیہ وسلم دی شان